الله الرحمن الرحيم عاقبة للمتقين والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أيدك بنصره وبالمؤمنين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا محبوب رب العالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين اللہ رب العالمین دی حمد و ثنا و بعد سرکار مدینہ لجپال آقا بے سہاروں کے سہارا بے کسوں کے آقا بے لجوں کے لجپال آقا تیرے تھے میرے آقا احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ اور بلند بارگاہ دی اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کروں دو بعد رب کائنات دی بارگاہ دی اندر دعا گوہاں اللہ منو حق سچ بیان دی توفیق عطا فرمائے سن کے سنا کہ اللہ تعالیٰ مینو تہانو جتھے تکر میری آواز جاری ہے اللہ رب العالمین عمل دی بھی توفیق عطا فرمائے عزیزان ایمان ماہ رجب المرجب دا مہینہ میں
اور اس مہینے دے اندر تیرے دے میرے آقا حسنین دے نانا جانو سفر معراج بھی کروایا گیا. اللہ رب العالمین دا دیدار کروایا گیا وے. اور اس مہینے دی 13 تاریخ نو مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت دا دہاڑا بھی ہے وے. اج ماشاءاللہ نالے جمعۃ المبارک بھی ہیں اور چند دی 13 تاریخ بھی ہے. انشاءاللہ جو میرا ارادہ بھی ہے وے کہ مولا علی شیر خدا حیدر کرار اسد اللہ دی گل کیتی جائے. تو عزیزان ایمان علماء مفسرین فرماتے ہیں کہ مولا علی دی شان وچ اللہ رب العالمین نے قرآن اندر کم از کم 300 آیات آپ دی شان وچ نازل ہوئی. مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دی شان وچ انیاں آیاتاں کسی اور صحابی دی شان وچ نازل نہیں ہوئیاں جنیاں آیات اللہ رب العالمین نے مولا علی سرکار دی شان وچ نازل کی دیاں نے. قرآن وچ اگر بوتا نہیں دی کم از کم ایک آیات ہی نازل ہو جائے یہ بھی بڑی کافی ہے. اللہ رب العالمین نے 300 آیات آپ دی شان وچ نازل کر چھڑیاں نے. یہ جتھے دیکھر میں پڑھے آوے کی پتہ اس تو بھی زیادہ ہوئے اس تو بھی زیادہ ہو سکتیاں نے. بندہ نہ چیز مطالعہ دے اندر جتھے دیکھر میں پڑھ چکے آواں 300 آیات آپ دی شان وچ قرآن وچ اللہ رب العالمین نے نازل فرمائیاں نے. اس واسطے مولا علی سرکار رحمت رضی اللہ تعالی عنہ آپ بابرکت ہستی نے اللہ نے جرت بھی عطا کی تھی بہادری بھی عطا کی تھی اور آپ دے نام تو خیبر بھی کمبیا کرتا سی تے ہمیشہ کفر بھی کمبیا کرتا سی. آپ نے اللہ رب العالمین نے بڑیاں بہادریاں اور تغمیاں نہ نوازے آوے. مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ آپ دی انشاءاللہ ولادت دا دہاڑا میں اس خوشی دے اندر آج دا جمعہ انشاءاللہ آپ دے نامے کریں گے اور انہاں دا ذکر و خیر کر کے اپنے دکھ دور کرنے دی کوشش کریں گے. تو مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سخاوت بھی مشہور ہے آپ دا صبر پان بھی مشہور ہے جرت اور بہادری بھی مشہور ہے. اللہ رب العالمین نے اسد اللہ دا لقب بھی عطا کیتا وے. اسد اللہ کیا جاندہ ہے اللہ دا شیر. اللہ دا شیر بھی کیا گیا وے تے جیڑا ہوئے رب دا شیر تے پھر اس بندے دی کی عظمت بیان کر سکنے ہاں. آؤ مسلمان بھائیوں مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ اگر آپ دی سخاوت دی گل کرتا جاواں مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ وضو فرما رہے نے. آپ دے کو غلام ہے جن دا نام کمبر ہے. آپ دے غلام فقیر آن کے دروازے تے دستک دیتی ہے کوئی اللہ دے نام دے دین والا. فقیر نے ایک روٹی دی طلب کی تھی. مولا علی سرکار نے فرمایا کمر روٹی دے دے. حضور روٹی دے کچاوے بیچے. فرمایا کچاوا ہی ادا کر دے. حضور کچاوا دے ڈاچی دے اٹھے میں. فرمایا ڈاچی ادا کر دے. حضور ڈاچی او جی ڈاچیاں دی کتار بیچے. فرمایا ڈاچیاں دی پوری کتار ہی ادا کر دے.
ڈاچیاں دی پوری قطار ہی ادا کر دیں. تو کمبر نے جدو یہ گل سنی تو دوڑ لا دیتی تے دوڑ گیا. جدو کئی دیہڑیاں بعد واپس آیا نا مولا علی سرکار رضی اللہ تعالیٰ نے پوچھنے لگے سجنا خیر تے ہے سی کتھے گیا سے؟ مولا منو ڈر آ گیا سی میں بڑا پریشان ہو گیا سا جدو تسی اس فقیر نو روٹی دی بدلے کچاوی دے بدلے ڈاچی دے بدلے پوری ڈاچیاں دی قطار ادا کر دیتی. مولا میں ڈر گیا سے کدھر منو بھی بچے نہ اللہ دی راہ وچ ادا کر دین کدھر منو بھی نہ سمرد خدا کر دیں. اس وجہ دینار حضور میں تہاڈی صحبت وچ رہنا چاہنا میں تہاڈے تو دور نہیں ہونا چاہتا. آپ دی سخاوت دے حوالے دینار آپ دی جرت سخاوتیاں دے ہزارہ مسالہ پئیاں نے جتوں مرضی زندگی دا پہلو چھیڑ کے دیکھ لو تے سخاوت ہی سخاوت ہے. آپ دے بچیاں نو بیمار ہوئے تے دعا کیتی یا اللہ میں منت مننا وا میرے بچیاں نو تندرستی مل جائے تے میں 3 روزے رکھاں گا. 3 روزے رکھے تے 3 روزیاں دے افطاری دے وقت فقیر آن کے دروازے تے دستک دیندا ہے. 3 دن آن کے فقیر دروازے تے دستک دیندے رہنے پر جو کچھ بھی ہوندا سی سارا کچھ فقیر نو دے چھڑدے سی پانی نہ روزہ افطار کر لیندے سی. حالانکہ روزے دے ٹائم کھندا دل کردا کہ بندے دے ایتھے اج کر حالت ہوئی ہوئی ہوندی کہ بندے اگلے دے گھرے پانی پیا ویکھ کے او بھی کہندے نے بھی انشاءاللہ مینوں مل جائے. اسی طرح نوبت ہوتی ہے نا کہ آپ نے 3 دن روزے این افطاری دے وقت جو کچھ بھی ہویا کردا سی اللہ دی راہ وچ خرچ کر دیندے سی. فقیر نو آئے تو دروازے تو کدی پیچھے نہیں موڑیا سی. آپ دی جرت دی ایک گل سنانا. ایک بڑا بہادر شاہ سوار بندہ گزریا ہوئے انہیں ایک میدان وچ کشتی کیتی تے کشتی کرن تو بعد فتح حاصل ہوئی انہوں فتح حاصل ہوئی تے کہنے لگا للکارا ماریا ہے کوئی ماں دا جمعہ یا پتر جڑا میرے نال مقابلہ کرے کوئی بندہ ہے جڑا میرے نال مقابلہ کرنے واسطے تیار ہے. ایک بڑھا جا ضعیف العمر بابا گاہ ہو کے کہنے لگا پتر اتھے دے تیری للکار دا کسے جواب نہیں دیتا جا مکی اندر ٹر جا اتھے ایک علی نام دا بندہ جے انہوں تو ٹا دویں دے پھر میں تینوں بہادر من لواں گا تینوں پہلوان اس وقت مننا گا جدو اس وقت اس علی نو ٹھا کے آویں گا ان دی کانڈ لا کے آئیں گا. تو پھر تنہوں پتہ جڑے بندے آنا خالے ہوتے ہیں پھر انہوں کو رہا نہیں جانا انہیں کہے منو تانا وجہ پرے میدان وچ تو انہیں کہے کیوں نہ آوے جا کے میں مقابلہ نہ کرا پر اس عقل دے انہیں نو یہ نہیں پتا سی کہ جن دے نار مقابلہ کرن جا رہے ہیں انہوں اللہ نے اپنا شیر آکے آوے. آؤ مسلمان بھائیوں اے بندہ چلدا جدوں مکہ المکرمہ دی سرزمین دے آیا میں آن کے کہنے لگا سامنے ایک جوان دے نہ ڈاکرا ہویا گن لگا وہ جوانا منو اے دے دسنا میں علی نو ملنا چاہنا وا میں علی دے نال ملنا چاہنا وا او جوان نے اگویا کیا تو علی نو کی کہنا وے اونے آکھیا میں سنیا علی دے نام دا بڑا ڈنکا وجدا وے آپ دی جرتیاں بہادری دیاں مسالہ دتیاں جاندیاں نے میں انہاں دے نال کشتی کرنا چاہنا وا میں کشتی کرن واسطے مولا علی دے نارے آیا ماہوں اگے جڑا او جوان کھوتا سی مولا علی سی نا جس بندے نہ رو بندہ آن کے گل کر جانا انہی مولا علی آکھیا جاندہ وے جدو اس بندے نے آکھیا میں ان دینار مقابلہ کرنے واسے آیا ماں منو فلا مدان دے اندر ایک بندے میں منو اے تانا مارے آوے اگر تو علی دینار کھل کے آویں گا اگر علی دی کنڈ لا کے آ جاویں تو پھر میں تینوں بہادر من لواں گا میں تینوں من لواں گا فرنا میں تینوں بہادر نہیں مننا گا جدو اے گل کیتی گئی آپ نے فرمایا او سجدہ علی کو لبار وچ جائیں پہلا میرے نال لڑ علی کو بعد وچ جائیں پہلا میرے نال کشتی کر جے تو منو ڈالیں گا تو سمجھ لا تو علی نو ڈالیا ہے تو جے تو منو نہ ڈا سکیا تو پھر علی نو بھی تو
نہیں ڈا سکدا جدوں یہ گل کی مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا بیلیا پہلے میرے نال کشتی کر پھر آگا جان دواں گا ورنہ میں تینوں گا نہیں جان دواں گا جدوں اس بندے نے گل سنی انہیں آکھیا جوانا اے تو ویکھنا میرا نام دنیا دی اندر لیا جاندا وے گھر گھر میرے نام دے قصے گائے جا رہے ہیں فلاں بہادر ہے فلاں بہادر ہے میرے نام دا جنتن کا ہر گھر وچ وجدا وے تو میرے نال بچہ ہے تو میرے نال لڑ نہیں سکدا حضرت مولا علی سرکار رضی اللہ تعالیٰ انہوں نے بچہ کیا تے بچہ کہنے وجہ یہ سی کہ مولا علی سرکار رضی اللہ تعالیٰ انہوں نے قد مبارک چھوٹا سی درمیانہ قد سی اور آپ دا سینہ مبارک اتنا چوڑا سی مفسرین فرمانے نے اگر آپ سدھے لیٹے ہوتے سے نا کانڈ بار ہو جاندے سے اس طریقے نا یہ مثال کے موڑے بار ایک موڑا چک لینا دے ایک موڑا زمین دے لا کے یعنی کہ کانڈ بار سو جانا تے اتنا سینہ مبارک چوڑا سی اگر پچھلی سائڈ تے ڈاچی کھلوتی ہوں دیسی نا ادھروں کھلو کے ڈاچی نہیں دیکھی جاندی سی اتنا سینہ مبارک چوڑا سی آدھا سینہ مبارک چوڑا سی کہ اگر ایک سائڈ تے بندہ بیٹھا ہوئے تے مولا علی سرکار پاسا لے لانا اتنا سینہ مبارک چوڑا سی کہ دوسری سائڈ تے کھلوتی ہوئی ڈاچی نظر نہیں آتی سی آپ نے اتنا سینہ مبارک چوڑا سی قد جڑا سی او درمیانہ سی نرک سی اکھا سی بڑا سونا چہرہ سی تے آپ دی داڑھی مبارک دا حلیہ اتھے دکھر سی کہ آپ جو داڑھی وان دے سینہ آپ دا سینہ مبارک پر جاندہ سی اتنی بڑی داڑھی سی آپ دی تے سینہ مبارک پورے دا پورا چھپ جاندہ سی داڑھی دی اندر تے او مسلمان بھائیوں مولا علی سرکار نے فرمایا پہلے میرے نال کشتی کر پھر تن میں کہاں جان دوں گا تے جس بندے نے مولا علی نو بچا گیا سی وہ بندہ کڈا بہادر تے کڈا جوان ہوئے گا ظاہری گل ہے نا ساڈی نگاہ دے وچ مولا علی سرکار دا اتنا سینہ مبارک چوڑا اسی حیران ہونے اتنا بڑا سینہ تے جس بندے نے مولا علی سرکار نو بچا کیا ہوئے وہ بندہ کتنا جرت اور بہادر اور کتنا بڑا ہوندا قد آور ہوئے گا وہ بندہ جو نے گل کی تھی انہوں نے کہا تو ہجے بچہ تو میں تیرے نہ نہیں لڑ سکتا تے میری شان دے لائق نہیں کہ تو میں کتنا بڑا پہلوان دیکھ نکے جے بچے نہ کشتی کرا میری شان دے لائق نہیں آپ نے فرمایا نہ سجنا پہلے میرے نال کشتی کرنی ہوئے گی تو پھر ہی گاں جان دواں گا نہیں تا پھر میں تینوں علی دا پتہ نہیں دساں گا آؤ مسلمان بھائیوں جنہوں اس بندے نے گل کی تھی مولا علی سرکار نے فرمایا پہلے میرے نال کشتی کر پھر کیا جان دواں گا ورنہ میں کیا نہیں جان دواں گا جدوں یہ گل کیتی گئی اس جوان نے اپنی سواری تو تھلے اتریا تو اتر کے کہنے لگا لا پھر آ جا میں تیرے نال بھی جاندے دو حد کردا جاواں جدوں مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ آپ نے اس بندے دے ہاتھ وچ ہاتھ پائے ایک کشتی دا اصول ہوندہ ہے پنجے وچ پنجا پایا جاندہ میں جنہوں پنجے وچ پنجا ملایا مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ آپ نے جنہوں مضبوطی دے نعرہ نکار کے اندے ہتھانو دبایا علماء فرماندے نے اللہ دی عزت دی قسم اس بندے دے پیرا میں ناخنا تو لاگے سر دے والا دی چوٹی تک جنیاں بھی ناڑا سی ساریاں ہاتھ وچ کٹھیاں ہو گئیاں نے جو سمنیاں ناڑا جنیاں بھی سنا اے ناڑا ساریاں جدو ہاتھ دوایا تے ساریاں اس تلی دے وچ کٹھیاں ہو گئیاں اے مولا علی سرکار نے جدو انج کر کے دبایا اے مولا علی سرکار دے دباؤں دا یہ عالم ہے ہاتھ دا اجے جسم دی تے پاور وہائی نہیں تے جنہوں خدا دا شیر کیا جائے یاروں نے نہ کون مقابلہ کر سکتا آؤ مسلمان بھائیو جدو ہاتھ وچ آدم آیا ہاتھ دبایا پورے جسم دیا ناڑائیں کٹھیاں ہو گئے تلی دے ویچے آ گیا تلی ویچے آیا مولا علی سرکار نے ان چک کے زمین دے جو تو رکھیا تے مولا علی سرکار ان دے سینے تے بیٹھ گئے تے فرمان لگے سجنا اے دسنا حج علی دا پتہ کرنا یا واپس جانا ہے
علی دا پوچھنا یا واپس جانا وے اس بندے نے آنن فانن ویکھیا اے پوری دنیا نگاہ ماری آسمانہ والی بھی ویکھیا زمین والی بھی ویکھیا مشرق مغرب جنوب شمال ہر پاسی نگاہ مارن دا بعد بندہ کہنے لگا اللہ دی عزت دی قسم میں نو تیرے تو علاوہ کوئی علی نظر نہیں آیا میں نو تیرے تو علاوہ کوئی علی کائنات وچ نظر نہیں آیا کیوں نہیں نظر آیا ان دا پتہ ہی نہیں سی مولا علی دا جو دا مولا علی دے ہتھاں وچ ہتھ آئے نا فیض انہا کے مل چکیا سی کہ اگر وہ کائنات وچ جدر بھی نگاہ اٹھاندا سی انہوں ہر چیز نظر آنے لاپی سی اے مولا علی سرکار دے نار ہتھ ملاؤں دا یہ فیض ہے کہ انہوں دے وچ ہتھاں وچ ہتھ آئے پوری کائنات دا منظر سارا سامنے آ گیا اس بندے نے کیا میں آسمانہ وال نگاہ ماری زمین دے ماری مشرق مغرب شمال جنوب منو تیرے تو ود کے اور علی کوئی نظر ہی نہیں آیا اس واسطے تو ہی علی لگنا میں جو تھے شاعر نے بڑا سونا نقشہ کھچیا آپ نے فرمایا تو علی سے لڑے یہ تیری عقل کا پھر ہے تو علی سے لڑے یہ تیری عقل کا پھر ہے تو علی سے لڑے یہ تیری عقل کا پھر ہے پھر ہے تو ہے شیطان کی لومڑی ارے وہ خدا کا شیر ہے تو ہے شیطان کی لومڑی ارے وہ خدا کا شیر ہے فرمایا تو علی دے نال لڑنا چاہنا نے اے دے حجے مولا علی نے اپنا نام نہیں دسیا فرمایا تو علی دا پتہ کرنا پہلا میرے نال لڑ پھر جے منو ہراتا تو پھر علی دا بھی پتہ تینوں میں دستا مانگا اے آپ نے جرت اور کمال سے خیبر ایک حد نہ پٹ کے تے پرا ماریا او خیبر والے جیڑے 400 بندے تو دروازہ نہیں ہلیا کردا سی 400 بندہ پھڑ کی ہلاندا سی نا تو دروازہ نہیں ہلدا سی تو مولا علی سرکار نے آنی کر کے پنجا پایا تو پورے دا پورا دروازہ قلعے دیا دیواراں جو اکھڑا کے تو باہر آنی کر کے بلند کر چھڑیا اے مولا علی سرکار نے نا ادھر کوفے دی جامعہ مسجد دمشق دے اندر آپ بیٹھے ہوئے نے تے اخروٹ کھا رہے ہیں اخروٹ کھاندیا نا اخروٹ توڑن دی کوشش کر دیں اخروٹ نہیں ٹوٹ رہا اخروٹ نہیں ٹوٹدا پیا ایک کول غلام بیٹھا دی محبت کرنے والا انہیں آگیا حضور کمال دی گل مینوں اے تے دسو ادھر خیبر دا بوہا انج پٹ چھڈیا جے پٹن دا حق ہوندا وے تے کفر کم گیا تے حضور اج اخروٹ نہیں پیا ٹوٹدا اے کی وجہ ہے ادھر خیبر دے بوئے پٹی جاندے ہو ادھر خروٹ نہیں پیا ٹوٹدا حضور ایک ہی دی گل ہوئی آپ نے فرمایا کملیا تینوں پتہ نہیں او جڑا خیبر دا بوہا پٹیا سی نا وہ اللہ دی دتی ہوئی طاقت نال پٹیا سی اپنی ایمان دی جرت نال پٹیا سی پر اخروٹ میں اپنی طاقت نال توڑ رہا ہوں اللہ اکبر کبیرہ یہ آپ دا کمال آپ دی بہادری سی اور میں ایک اور بہادری دا جیا خود قصہ سنا چاہنا ہوں میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جی آقا فرمایا قیامت دن جڑا بندہ جنت وچ جائے گا نا وہ میرے جھنڈے دے سائے دے تھلے ہوئے گا وہ ہوئی جنت وچ جائے گا دوسرا بندہ جنت نہیں جا سکتا صحابہ دے میں انہاں سوالوں تو قربان جاواں جنہاں نے ساڈے واسطے آسانی پیدا کر چھڈی
ساڑھے واسے کوئی مشکل رہنی نہیں دیتی انہوں نے سوال کر کے ساڑھے واسے دین آسان بنا چھڑیا عرض کی دی آقا جڑا تواڈے جھنڈے دے سائے دے تھلے ہوئے گا کیا اوہی جنت جائے گا فرمایا ہاں اوہی بندہ جنت وچ جائے گا تو صحابہ عرض کی دی آقا او جڑا جھنڈا ہوئے گا اتھے ہونا نبیان دے بھی تے جھنڈے ہونگے نا آقا جی جوڑے جھنڈے نو پہچاننا ہوئے تو کیویں پہچانی ہے فرمایا میرے جھنڈے دا رنگ سبز ہوئے گا میرے جھنڈے دا رنگ سبز ہوئے گا ایک ہور کول غلام بیٹھے دی عرض کی تھی آقا اوتھے کسی ہور نبی دا بھی اگر سبز رنگ دا جھنڈا ہویا تو سانو کی پتہ لگے گا فرمایا میرے جھنڈے تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ لکھیا ہوئے گا میرے جھنڈے دوتے کلمہ طیبہ لکھا ہوئے گا فرمایا ایک صحابی نے پھر عرض کی تھی آقا اے تے دسو جھنڈا کڈا کو ہوئے گا فرمایا مشرق تو لے کے مغرب تک ہوندی ایک کنی ہوئے گی مشرق تو مغرب تک وہ اتنا لمبا جھنڈا ہوئے گا جدوں اے گل کیتی گی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے علماء عرض کی تھی آقا ایسا نومی پتہ لگ گیا ایک غلام نے عرض کی دیا آقا جھنڈا کس رنگ دا ہوئے گا فرمایا گیا سبز رنگ دا ایک غلام نے عرض کی دیا آقا اس جھنڈے کی پہچان کرنی ہوئے دے کیویں ہوئے گی فرمایا گیا اس جھنڈے جوتے لا الہ الا اللہ لکھیا ہوئے گا محمد الرسول اللہ پھر عرض کی دیا آقا اے تے دسو نا اس جھنڈے جوتے کلمہ طیبہ لکھیا ہوئے گا سونیا اے بھی دس جاؤ او جھنڈا کنے ہاتھ وچ ہوئے گا میری سرکار نے فرمایا غلاموں او میرے صحابہ او جنگ بدر دے اندر جڑا جھنڈا میرے غلام دے ہاتھ وچ سی او کوئی جھنڈا اون دے ہاتھ وچ ہوئے گا جدوں اے گل کیتی گئی غلاماں عرض کیتی آقا اے گل سمجھ وچ نہیں آئی سانو گل سمجھ وچ نہیں آ رہی آقا جڑا بدر اندر غلامہ دے کول جڑا جھنڈا سی ایک پہلا کسے کول دوسرا پھر بدل دا رہا وہ بندہ بھی شہید ہو گیا تیسرے کول چلا گیا حتیٰ کہ آقا بدل دا رہا میری سرکار نے فرمایا چاچا اے جھنڈا اس بندے کول ہوئے گا جننے جنگ بدر دے اندر جھنڈا جننے کول سی پھر فرمایا گیا میری آقا نے فرمایا گل مقدی مگا جڑی اے جھنڈا ان دے کول ہوئے گا جنہ جھنڈا خیبر وچ پکڑیا سی جنہیں میرا جھنڈا خیبر وچ پکڑیا سی تو خیبر وچ کنے جھنڈا پکڑیا سی مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ آپ نے جھنڈا پکڑیا ہویا سی تو مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ گل مقدی مگا دیتی میری سرکار نے گل مگا جڑی فرمایا اے جھنڈا مولا علی دے کولوں میں گا جدوں اے گل کیتی گئی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی بیٹھے نے آپ جب مار گئے اٹھ کے خوشی دے نال کہن لگے اے علی تینوں مبارک ہوے فرمایا علی قادی مبارک فرمایا مولا علی نے فرمایا قادی مبارک بعد میں حضور تواڈے کول قیامت والے دن جڑا اللہ میرے نبی نو جھنڈا دے گا اوندا سوڈا تواڈے ہاتھ وچ ہوے گا اوندا سوڈا تواڈے ہاتھ وچ ہوے گا جدوں اے گل کیتی گئی نا کہ مولا علی سرکار نے فرمایا اے ابو بکر یہ خوشخبری جے منو دے رہے ہو نا تے پھر میں علیاں جڑی زبانوں تسی ایک کلمہ سنیا نا اس سے زبانوں میں کلمہ سنیا میں فرمایا او کیڑا کلمہ سنیا میں آؤں مسلمان بھائیو دے جو فرماؤنا مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا اے ابو بکر اے منو خوشخبریاں پہ سنا دے میرے کولوں میں خوشخبری لا جاؤ فرمایا میں بھی خوشخبری تانوں سنانا چاہنا وا اے جڑا جھنڈا میرے ہاتھ وچ ہوے گا فرمایا عرش معلا تے جھنڈا میرے ہاتھ وچ ہوے گا پر میرے نبی نے فرمایا میرے بعد میرے مصلی دا وارث ابو بکر ہوے گا فرمایا میرے بعد میرے مصلی دا وارث اگر کوئی ہوئے گا تو ان کا نام ابو بکر ہوئے گا
فرمایا میرے مسلح دا وارث ابو بکر ہے اور مسلمان بھائیوں یہ میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت آل دن 6 سوال ہوئی نا. پہلے کتا گیا یہ چنڈا جیڑا جنت وچ جائے گا وہ چنڈے دے سائے دے تھلے ہوئے گا الواہ الحمد اس چنڈے دا نام ہوئے گا. پھر فرمایا گیا وہ جڑا چنڈا ہوئے گا نا ان دا رنگ سبز ہوئے گا. پھر فرمایا گیا اس چنڈے دے کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا ہوئے گا. فرمایا چنڈا کتنا لمبا ہوئے گا؟ فرمایا مشرق تو لے کے مغرب تک وہ لمبا ہوئے گا. تے فرمایا وہ چنڈا کس بندے دے ہاتھ وچ ہوئے گا؟ وہ مولا علی سرکار دے ہاتھ وچ ہوئے گا. مولا علی سرکار دے ہاتھ میں ہوئے گا. تو مولا علی سرکار دا فرمان سن. کچھ لوگ آپ دو ہاتھ تو زیادہ منی آنے نے. مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا لوگوں سن لو پھر میری گال توجہ دینار. مولا علی سرکار نے فرمایا اللہ دی عزت دی قسم ہے میری وجہ دینار 2 بندے جہنم دا ایندھن بن جان گے. مینوں منن والے حضور تانوں منن والے فرمایا جہنم دے وچ چلے جان گے. فرمایا ایک او گروہ جڑا میرے نال نفرت کرے گا دوسرا او گروہ جڑا مینوں حد تو زیادہ منے گا. ایک او گروہ جڑا میرے نال نفرت کرے گا دوسرا گروہ او جڑا منو حد تو زیادہ منے گا. اے دوویں گروہ جہنم دا ایندھن بن جان گے. اس واسطے مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی آپ دی شان عظمت مقام بالکل اسی مننے وہاں پر جتھے دکر اللہ انہیں محبوب نے بیان کیتا اتھے دکر منیا کرنے وہاں اسی کدی حد تو زیادہ نہیں منیا. او مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میں زندگی دے اندر کدی رج کے ستا ہی نہیں. زندگی دے اندر رج کے کدی میں ستا ہی نہیں. صرف زندگی دے اندر 2 راتاں میں رج کے ستا ہاں. 2 راتاں رج کے ستا ہاں. فرمایا گیا کہ اے مولا علی او کڑیاں راتاں نے؟ فرمایا ایک جدوں میں جنم لیا سی نا تے میری جدوں منو میری سرکار نے میرے منہ وچ اپنی زبان نے مبارک میں داخل کیتا تے میں چوسدا سو گیا. اس رات میں رج کے ستا یا اس رات جدوں سرکار مکیوں ہجرت کر کے مدینے گئے تے منو اپنا بستر عطا کر کے گئے نے. اس رات میں رج کے ستا ہاں اور کدی بھی اتنا میں رج کے زندگی جو ہے نہیں ستا. او مسلمان بھائیوں مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی دے حوال پڑھن نہ پئیے تے بے شمار واقعات مل دینے. مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اگر ولادت دی گل کریے کہ مولا علی سرکار نے فرمایا فرمانے نے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم خانہ کعبہ دا طواف کر رہے ہیں کعبہ دا طواف کر رہے ہیں. طواف کر دیا تے میری ماں فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ میری سرکار نے فرمایا لوگوں میری آمنہ میری ماں آمنہ دو بعد اگر کوئی میری ماں ہے تو فاطمہ بنت اسد میری ماں میں. مولا علی دی ماں نو سرکار نے اپنی ماں آکھیا ہوئے فرمایا ہی بھی میری ماں میں. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری ماں میں. تو سرکار خانہ کعبہ دا طواف کر رہے ہیں. طواف کر دیا فاطمہ بنت اسد بھی پیچھے طواف پہیا کر دیا نے. حتیٰ کہ طواف کر دیا جو چوتھا چکر لایا نا چوتھے چکر سے پہنچے تے فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا آپ دا تھوڑا جا رنگ سرخ ہو گیا تکلیف آئی تھوڑی جی. آپ نے سرکار نے جو پچھاٹ کے ویکھے نا چاچی دی طبیعت نظر ٹھیک نظر نہیں آ رہی. فرمایا اماں جان خیر دے ہے وے؟ فرمایا پتر لگدا ہے بچے دی ولادت دا وقت قریب آ گیا وے. بچے دی ولادت دا آؤ مسلمان بھائیوں جنہوں اے گل کی تھی گئی مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ماں نے آگیا سونے آیا جی پیا لگ رہے جویں بچے دی ولادت دا وقت قریب آ گیا وے. جدوں اے گل کی تھی گئی مولا علی سرکار نے آپ نے فرمایا اے ویکھیا جدوں سارا منظر ویکھیا ویکھن تو بعد میری سرکار نے فرمایا اماں جلدی طواف پورا مکمل کر لو. آپ نے فرمایا حضور انج پیا لگدا وے جویں طواف مکمل نہیں ہونا. انج پیا لگدا وے جویں طواف
مکمل نہیں ہوئے گا میرے کو. میری سرکار نے فرمایا چاچی پھر آج کر کرنو ٹر جا, کرنو ٹر جا. جب یہ گل کی آپ نے فرمایا حضور میں کر بھی نہیں جا سکتی. حتیٰ کہ مفسرین فرمانے نے خانہ کعبہ دی دیوار شک ہوئی, پھٹ گئی, تے وچوں آواز آئی اے فاطمہ جو تو اپنے گھر نہیں نہ جا سکتی تو پھر میرے گھر وچ آ جا. فرمایا میرے گھر وچ آ جا. ادھر مولا علی سرکار دی والدہ میں, ادھر حضرت عیسیٰ نبی دی ماں میں ہے جنہوں مریم علیہ السلام اللہ علیہ کے آ جاندہ وے. آپ مسجد دے اندر بیٹھیاں نے, مسجد دے اندر بیٹھیاں دے آپ نو کسے نے آکھیا, آواز آئی حادثے غیبی بچو, بچے دی ولادت دا وقت آیا نا, آواز آئی حادثے غیبی بچو اے مریم مسجد بچو باہر نکل جا. اور جنہا سامنے کھجور دا تنہ نظر آ رہا ہے اس کھجور دے تنے دے تھلے چلی جا اور مسجد وچوں باہر نکل جا. جدوں اے گل کیتی تے حضرت فاطمہ حضرت بی بی مریم سلام اللہ علیہ آپ نو بھی بچہ پیدا ہونے والا سی. حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا وقت قریب سی. فرمایا مسجد وچوں باہر نکل جا, کھجور دے تنے تلے چلی جا, اوتھے تینوں پانی بھی مل جائے گا تے کھان نو کھجوراں بھی مل جان گیاں. ادھر عیسیٰ نبی ہے جن دی ماں نو مسیتوں باہر کٹیا جا رہا ہے, ادھر مولا علی سرکار دی ماں میں فاطمہ بنت اسد. فرمایا جے گھر نہیں نہ جایا جاندہ تے میرے گھر وچ آ جا. سبحان اللہ, قربان جاواں. آج اسی مسجد بنائیے, مسجد ادب کرنے ہاں, انہاں مسجداں دا سب تو اعلیٰ اگر اللہ دا گھر بنیا جاندا ہے اونوں خانہ کعبہ کیا جاندا وے. تے کعبے دے وچ اللہ نے فاطمہ بنت اسد نو حکم دیتا کہ تم میرے وچ آ جا, باہر نہ جا. ادھر عیسیٰ نبی دی ماں نو باہر کڈیا جا رہا ہے, ادھر حضرت علی دی والدہ نو اندر بلایا جا رہا ہے. اس تو ہرگز یہ مطلب نہیں کہ حضرت عیسیٰ دی شان نہیں یا مولا علی دی شان حضرت عیسیٰ تو زیادہ ہوئے. نا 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 نا, یہ کدی بھی ذہن وچ نہ سوال پیدا کریا جو حضرت عیسیٰ نبی نے حضرت مولا علی صحابی نے, صحابی دا مقام کدی بھی نبی نو نہیں پہنچ سکتا. ہمیشہ صحابی دا مقام کل کائنات صحابی بھی کٹھے کیتے جان تے ایک نبی دی نلین شریف جی جتی مبارک نا اس جتی دی شان دا بھی برابر ہوئے مقام نہیں ہو سکتا. حضرت عیسیٰ دا بہت زیادہ شان ہے, مولا علی دی شان حضرت عیسیٰ نارو زیادہ نہیں, کیونکہ مولا علی سرکار صحابی نے, حضرت عیسیٰ کون نے, اللہ دے نبی نے. نبی دی شان ہمیشہ صحابی ناروں زیادہ ہویا کرتی ہوئے. تو صحابی بندہ بندہ کروں جدو ایمان دی حالت وچ کسے نبی دی زیارت کرے, ایمان دی حالت وچ نبی دی زیارت کیتی جائے انہوں صحابی کیا جانتا ہوئے. یا وہ مسلمان بھائیوں میرے مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ محترمہ واسی آواز آئی, اے فاطمہ جے تو اپنے گھر نہیں جا سکتی تے واپس اے میرے گھر وچ آ جاؤں. حضرت فاطمہ بنت اسد 3 دن 3 رات خانہ کعبہ دی اندر رہیاں نے. جدو کعبے دی اندر رہن دو بعد گھر آئیاں نے میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم مولا علی آپ دی زیارت واسے جا رہے ہیں. آپ دی زیارت واسے جدوں گئے ہیں مولا علی سرکار نو میری سرکار نے فرمایا اپنی ماں فاطمہ بنت اسد نو حکم دیتا میں اپنے بچے نو ذرا میرے کو لے کے آونا. حضرت فاطمہ بنت اسد عرض کر دیا نے آقا منو اج پیا لگدا وے اے جڑا میرا پتر بینا یا نہ بینا وے. بینا یا نہ بینا وے, بینا کیا جاندہ ویکھن والے نو تے نبینا کیا جاندہ جنہوں نظر نہ آوے. تو سرکار نے فرمایا اے چاچی ذرا میرے کو لے کے دیا میں ویکھا تو صحیح اے علی بینا یا نہ بینا وے. او مسلمان بھائیوں جنہوں میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے کہا
مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ لے آندہ گیا میری سرکار دی گودی مبارک دے اندر نے آپ نے اپنی زبان مبارک جلو منہ دی اندر پائی نا مولا علی سرکار نے چوسنی شروع کر دیتی چوس دیا آپ سو گئے آپ نے فرمایا اللہ دی عزت دی قسم آج تکر اتنے آرام دینار سکون دینار منو نیند نہیں آئی جنہی اس رات منو نیند آئی سی آپ جو سونگ ہے نا سون دو بعد تے کچھ دیاڑے گزرے تے میری حضرت مولا علی جو جوانی دیا سینیاں میں جو پہنچے نا جوان ہوئی تے اس طرح مجمع لگ گیا ہویا سی تے میری سرکار نے فرمایا علی ذرا ادھر آئی نا او منو ویلا تے دس تو مانو اتنا کیوں پریشان کیتا سی اکھاں کیوں نہیں کھولدا سے بچپن وچ اکھاں کیوں نہیں کھولدا سے مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا آقا جی او منظر پوچھنا چاہتے ہو نا اندے وچ ایک وجہ سی ایک وجہ سی آپ نے فرمایا میری سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے علی پھر وجہ کی سی ذرا وجہ بھی دسنا آپ نے فرمایا حضور میرا نام اسد اللہ وے میرا نام جتھے میں آیا میں انہوں بیت اللہ کیا جاندہ وے میرا نام سوڑے آیا اسد اللہ وے جتھے میں آیا میں انہوں بیت اللہ کیا جاندہ وے اس بیت اللہ دی اندر 360 غیر اللہ سی 360 غیر اللہ نے حضور میرا نام اسد اللہ جتھے میں آیا ہوں جتھے میری جنم گاہ وے انہوں بیت اللہ کیا جاندہ وے تو ان دے وچ بیت اللہ دے اندر 360 یعنی کہ بت سی فرمایا 360 غیر اللہ سی جدو ایک گل کی تھی کہ مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے بڑا سونا نقشہ کیا آپ نے فرمایا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارہ میں چیارت کرتے نہیں آگا اگر میرے کو پوچھنا چاہتے ہوں میں کہنا چاہنا میرا نام اسد اللہ جتھے آیا ہوں دا نام بیت اللہ میں جتھے میں آیا سا اس جگہ دے اندر 360 تے خیر اللہ سی میں اللہ کے دعا کی دی اللہ انی دیر تک میری آنکھ نہ کھلے جنی دیر آنکھ دے سامنے محمد رسول اللہ نہ آ جا فرمایا جتھے میں آیا میرا نام ہے اسد اللہ جتھے میں آیا ہوں میں نام بیت اللہ اس بیت اللہ دے اندر 360 سی غیر اللہ تے میں مولا آگے عرض کی تھی انی دیر اکھ نہ کھلے جنی دیر تک میری اکھ دے سامنے محمد رسول اللہ نہ آ جان حضور میری کی مجال سی اکھ میری ہوں دی تے سامنے غیر اللہ ہوں دے بتانی میں زیارت کردہ آقا میری اکھ نے گوارا نہیں کی تھی کہ میں پہلی دفعہ اکھ کھولا تے کسے غیر اللہ دی زیارت کرا کیوں میرا آقا میرے دل دی حسرت سی اور رب کے ایک التجا کی تھی سی یا اللہ جو دو میں اکھ کھلے تے سامنے چہرہ مصطفیٰ میری اکھاں دے سامنے ہوں گے اے مولا علی سرکار دی مساج مبارک سی کہ مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی آپ دی ولادت دا دیڑا بھی اجدہ ہوئے 13 رجب المرجب یعنی چاند دی 13 تاریخ رجب دا مہینہ آج رجب دا مہینہ بھی ہے تے ماشاءاللہ پھر آگا چاند دی بھی 13 میں تے پھر جمعہ المبارک دا بھی دیڑا ہوئے کٹی نسبت علی ماشاءاللہ تو اس واسے آپ دی حوالے دنار آخر دے میں ایک گالو سنا کے اجازت چاہتا ہوں کافی دنار دے کچھ دوستہ نے فرمائش کی تھی سی آپ بھی ایک گالو سنائی جائے چلو آج موقع بن گیا میں سنا دینے میں مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ اثر دی نماز رہ گئی اثر دی نماز رہ گئی جدو نماز رہی نا اکھا میں جو ہنجرو آگئے میری سرکار نے فرمایا علی روندہ کیوں میں حضور روندہ تھا آج اثر دی نماز علی دی رہ گئی ہے آج علی نو منن والے کہنے رہے اسی علی نو بڑے مننے ماں بھائی کنہ کے من دے ہو کدی عید بھی پڑھنی نصیب نہیں ہوئی علی نو منن والے ہیں نا اسی آج اسی بھی علی نو مننے ماں
اساں عید بھی نہیں پڑھنی نصیب ہوندی مولا علی دی ایک نماز رہ گئی تے اتنا دکھ لگیا کہ یا اللہ اے میرے کول اثر دی نماز حج صرف مغرب دا ٹائم نہیں ہویا نماز پڑھدے تے ٹائم تے پڑھ سکدے سی جماعت نالوں رہ گئی جماعت نال نہیں پڑھی سی تے اتنا دکھ لگیا فرمایا حضور میں روندا تاں پیا وا اج میری اثر دی نماز رہ گئی تے مولا علی سرکار نے تے کدی نماز چھڈی نہیں اج مولا علی سرکار دے منن والے ایڈیاں لمیاں لمیاں لیڈاں رکھے تے پھر نعرہ حیدری او لمیاں لمیاں پڑگاں مارن والے پھر اگے کہندے نے اسی مولا علی نو منن والے ہاں او سونا اے مولا علی نو مننا نہیں مولا علی نے تے ایک نماز رہے تے اتنا افسوس کیتا وے ہیں تے اج سانیاں سال سال دیاں نمازاں رہ جاندیاں تے پھر کہندے اسی مولا علی نو منن والے ہاں سجنا تو مولا علی نو نہیں منن والا مولا علی نو اوہی منن والا وے جڑا 5 وقت اللہ دی بارگاہ وچ سر سجدے وچ رکھیا گناہاں دی توبہ کردا وے او مسلمان بھائیو مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ آپ نے رونا شروع کر دیتا میری سرکار نے فرمایا علی کیوں پیا رونا وے عرض کی تھی آقا میری نماز رہ گئی وے میری سرکار نے فرمایا اے علی اے 10 نماز قضا پڑھنا جانا یا ادا پڑھنا جانا وے قضا پڑھنا چاہنا یا ادا پڑھنا جانا مولا علی سرکار رضی اللہ تعالی عنہ آپ نے عرض کی تھی آقا میں مختار نبی دی بارگاہ وچ بیٹھا ہوں جے اج بھی میں قضا پڑھ دیتی قیامت تک آن والے ملا کی کہن گے اگر ماں نبی مختار ہوندا تے مولا علی دی نماز ادا کیوں نہ پڑھا لئی سی سونیا میں دے آج ادا نماز پڑھنا چاہنا ہوں ادا پڑھنا چاہنا ہوں میری سرکار نے جدو انج کر کے سورج نو اشارہ کیتا سورج نو اشارہ کیتا سورج نو ایک گل یاد رکھیا جو سورج نو 70,000 فرشتہ اگے ہوندا 70,000 پچھے 70,000 سجے تے 70,000 کھبے اے فرشتے اس سورج نو پکڑ کے لے کے جا رہے ہوندے نے تے جدوں اج انگلی دا اشارہ ہویا ہے نا تے اے فرشتے بھی حیران ہونا ہے اگے تے اسی سورج نو لے کے جاندے ساں اج سورج سانو پیچھے لئی جاندا خیر تے ہے وے خیر تے ہے وے اج اگے سورج نو اساں لے کے جاندے ساں آج سورج سانو پیچھے پہ لا کے جا رہا ہے وجہ کی وے سورج اس وقت فرشتیاں نو بول کے ضرور آکھیا ہوئے گا کملیو تو انہوں کی پتہ ہوئے اس سورج نہیں لے کے جا رہا محمد دی انگلی دا کی اشارہ لے کے جا رہا اے محمد دی انگلی دا اشارہ لے کے جا رہا ہے مسلمان بھائیوں میں کہنا چاہنا ہوں وہ جس نبی دی انگل دی اشارے دا ایک کمال ہے ان دے پورے پنجی دا کی کمال ہوئے گا وہ جن دے پنجی دا ایک کمال ہے ان دی پوری بازو قوت دا کی کمال ہوئے گا وہ جن دے بازو قوت دا ایک کمال ہے سجنہ ان دے ایک تن دا کی کمال ہوئے گا وہ جن دے ایک تن دا ایک کمال ہے سجنہ اس نبی دے 5 تن دا کی کمال ہوئے گا اس نبی دے پورے 5 تن پاک دا کی کمال ہوئے گا جن ایک تن دا ایک کمال ہے آؤں مسلمان بھائیو سورج واپس آیا ادا نماز پڑھی پڑھن تو بعد ہن اتھے کے نقطے دی گل ادھر ایک غلام ہے جڑا سورج غروب نہیں ہون دے رہا ادھر غلام ہے جن دا نام بلال حبشی وے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ صبح دی اذان نہیں پڑھی تو سورج ہی نہیں چڑھ رہا سورج نہیں چڑھ رہا ادھر غلام ہے اے بھی نبی دا منن والا وے او بھی نبی دا منن والا وے او بھی نبی دے نال محبت کرنے والا اے بھی نبی دے نال محبت کرنے والا اے بھی نبی دے نال پیار کردا او بھی نبی دے نال پیار کردا وے اے بھی اپنی جان دین واسطے تیار ہے تے او سونا بھی جان دین واسطے تیار ہے او غلام ہے میرے نبی دا ایک او غلام ہے جیڑا سورج چڑھن نہیں دے رہا دوسرا مولا علی سرکار میرے نبی دے غلام نے جیڑا سورج ڈبن نہیں دے رہا اے میرے نبی دے غلامہ دا ایک کمال ہے تو سجنوں جنہ دے غلامہ دا ایک کمال ہے تو پھر اس نبی دا کی کمال ہوئے گا پھر آخر دے میں یہ کوئی کہنا جنت دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے محبت
محبت نال پڑھنا اج علی علی مسجد دے اندر فدا گوں جانی چاہیے نا دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے محبت نال پڑھنا اپنے ہتھاں نوں فدا دے وچ لہرا کے پتہ کرو نا ثبوت پیش کرو اسی مولا علی دے منن والے وا مولا علی دے نال محبت کرن والے وا مولا علی دے نال اپنے تن من قربان کرن والے وا دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے دم دم علی علی کو تیرے دکھ مک جان گے ایتھے غم دے پہاڑ تھو ڈیرا چک جان گے غم دے پہاڑ تھو ڈیرا چک جان گے دم دم علی علی کو اور مسلمان بھائیوں مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ ماشاءاللہ آپ دی ولادت دا بار بار جملہ بولے آوے آپ دی ولادت دا دن چاند دی 13 تاریخ اور مہینہ رجب دا آپ دی ولادت دا دن تے ہر انسانوں چاہیے دا کہ انہاں دے نال محبت کیتی جائے جنہ ہو سکے اللہ دے گھر دی آپ دی ولادت دی خوشی وچ کسے غریباں نو کھانا پلا کے کھانا پکا کے تقسیم کر دیو کسے غریب نو دے دیو کسے غریب دے بچے نو 100 50 10 20 روپے اللہ دے مولا علی سرکار دی ولادت دی خوشی وچ انہاں نو دے دیو تے اللہ دے حکم نال جے میرے اللہ نے چاہیا صدقے دل نہ دتا ہویا انشاءاللہ یہ بھی قبول تیرا ذریعہ نجات دا سبب بن جائے گا انشاءاللہ اس واسطے یہ سارے دوستاں نے کرنا میں ٹھیک ہے نا کسے غریب نو جا کے دے دیا جو آنگی گوانڈی بڑے غریب غربا بچیاں نو کسے نو دے دیا جو 5-10 روپے ٹافیاں لے کے تقسیم کر دیا جو وجہ یہ ہوئی ہے کہ مولا علی سرکار دی ولادت دی خوشی وچ اللہ کے دعا ہے اللہ تعالیٰ آپ دی ولادت دی خوشیاں سانو سب نو مناؤں دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین